الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما أصاب من مصيبة إلا بإذن الله، ومن يؤمن بالله يهد قلبه، والله بكل شيء عليم. کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ہے، ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی کھا کھا کے مغرور ہے۔ ایک گل نو یاد تو رکھ عابد، ہر ایک نے مرنا ضرور ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائی کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی
ذات اقدس اطہر اعلی اور بالا واسطے بس اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، دی توفیق خاص نل اج جس مقام تے جمع ہوئے ہیں، دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اس جہان رنگ و بو اندر ہر چیز دے دو رخ نے، سردی ہے دوسرا رخ گرمی ہے، روشنی ہے دوسرا رخ تاریکی ہے، خوشبو ہے دوسرا رخ بدبو ہے، عروج ہے دوسرا رخ زوال ہے۔ اسی طرح انسان دی زندگی دے بھی دو رخ نے، ایک ہے خوشی والا اور دوسرا ہے غمی والا، دکھ اور سکھ انسان دی زندگی دے دو رخ نے، دکھاں اور سکھاں نو ملا کے انسان دی زندگی دی داستان دا گلدستہ بندا ہے۔ تواڈے جو کوئی بندہ جدا نہیں بیٹھا جڑا اے دعویٰ کرے کہ مینوں زندگی دی کدی دکھ نہیں آیا، اور نہ ہی تواڈے وچوں کوئی بندہ انج دا بیٹھا ہے جڑا اے دعویٰ کرے کہ مینوں زندگی دی کدی سکھ نہیں آیا۔ اس دنیا میں خوشیوں کے علاوہ ہزاروں غم بھی ہوتے ہیں، جہاں بجتی ہیں شہنائیاں وہاں ماتم بھی ہوتے ہیں۔ جڑا بدھ مت مذہب ہے نا، بدھ مت مذہب دا جڑا کلمہ ہے نا، بنیادی کلمہ، جویں ساڈے دین اسلام دا بنیادی کلمہ کی ہے پڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایویں جڑا بدھ مت مذہب ہے نا، او دا بنیادی کلمہ ہے سرمم دکھم، کہ زندگی ہے ہی دکھاں دا نام۔ جڑا بندہ دنیا تے آ گیا ہے نا، او دا رشتہ ناتا جڑ گیا ہے دکھاں نال بھی تے سکھاں نال بھی۔ جدوں تک بندے نے مرنا نہیں ادو تک سکھ بھی نہیں مکنے تے ادو تک دکھ بھی نہیں مکنے۔ نبی کریم علیہ السلام نے کی فرمایا، الدنیا سجن المؤمن، دنیا مومن کے لیے قید خانہ ہے، اور قید خانہ دکھوں کی جگہ ہوتی ہے۔ قید خانے چ سکھتے نہیں نہ ہوندے، دکھ ہی دکھ ہوندے۔ اسی طرح انسان دی زندگی دے اندر نشیب و فراز چلدے رہندے نے، چلدے رہندے نے، چلدے رہندے نے، حتیٰ کہ بندہ مر جاندا ہے ادو تک چلدے رہندے نے جدو تک انسان مٹی دی چادر لے کے قبر وچ سو نہیں جاندا۔
اس واسطے کو وڈے تو وڈا پلانر بندہ، وڈے تو وڈا گیمر بندہ، وڈے تو وڈا ماسٹر مائنڈ بندہ یہ دنیا تے دعویٰ نہیں کر سکتا کہ میں انج کراں تے انج ہووے ہی نہ، ہونا ہی ہونا ہے، دکھ ہونے ہی ہونے نے، پریشانیاں ہونیاں ہی ہونیاں نے، یہ تو اسی جان نہیں چھڑا سکتے، یہ گل لکھ لو۔ ہاں البتہ تین گلاں جدیاں نے، اگر اسی یہ تین گلاں سمجھ لئیے نا تے پھر آن والے دکھ نو برداشت کرن دی ساڈے چ کیپیسٹی پیدا ہو جائے گی، آن والے دکھ نو برداشت کرن دی ساڈے چ جسارت و قوت آ جائے گی اگر اسی تین گلاں سمجھ لئیے۔ میں تانوں بنیادی طور تے پہلے وہ تین گلاں سمجھانیاں نے اور انہاں نو سمجھنا ہے، انہاں تے غور کرنا ہے۔ یہ آج کے دور کا سب سے بڑا مسئلہ ہے، یہ سب تو بڑا روڑا ہے۔ کیڑا بندہ جڑا دکھی نہیں؟ تسی جننے آئے ہو دکھاں دیاں پنڈا لے کے ہی آئے ہو نا، سینے چ کئی غماں دیاں داستاناں بٹھا کے آئے ہو تے آخر یہ دا کوئی حل تے ہوئے گا نا، بندے دا منہ جو کوڑا ہو جائے تے آخر اس کوڑے منہ دا کوئی حل تے ہے بھی، تھوڑی دی چینی منہ چ پا لو تے منہ میٹھا ہو جائے گا۔ ہر چیز دا کوئی نہ کوئی حل تے ہے نا، تو اے دکھ تے ہونے ہی ہونے۔ البتہ تین گلاں سمجھن نال تواڈے دکھ دی کیفیت کم ہو جائے، وہ کیڑیاں نے؟ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے درود محبت نال پڑھنا ہے، فائدے دو ہون گے۔ نبی پاک دے نام تے درود پڑھو گے، منہ وچ کھنڈ پے گی، سینے چ ٹھنڈ پے گی تے تواڈا روزہ بھی نہیں ٹوٹے گا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، سورہ تغابن آیت نمبر 11، فرمایا ما اصاب من مصیبت الا باذن اللہ وَمَن يُؤْمِن بِاللَّهِ يَهْدِ قَلْبًا وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ فرمایا کائنات دے لوگو ما اصاب من مصیبت، انسان اتے کوئی بھی مصیبت نہیں آندی، انسان اتے کوئی بھی غم نہیں آندا، انسان اتے کوئی بھی دکھ نہیں آندا، الا باذن اللہ، مگر کے دے حکم نال، اللہ دے حکم نال آندا ہے۔ وَمَن يُؤْمِن بِاللَّهِ يَهْدِ قَلْبًا، البتہ جڑا بندہ ایماندار ہوندا ہے نا، دکھ اندر اللہ پاک انہوں دلاسا دے دیندے نے۔ جویں بچہ رو پے تے بچے نو ماں دلاسا دیندی ہے، ایویں مومن بندے نو رب دلاسا دے چھڑدا ہے۔ بچے نو ماں کہندی ہے نہ رو میرا پتر، اللہ فرماندے نے نہ رو میرا بندہ، اللہ دلاسا دیندے نے اپنے بندے نو، نہ رو میرا بندہ، غم نہ کر میرا بندہ، دکھ نہ کر میرا بندہ۔ اللہ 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 یہدی قلبا واللہ بکل شیء علیم۔
اللہ ہر چیز تے قادر ہے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ الحدید سنیے، فرمایا ما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم۔ توجہ میری والے کہ ایک جملہ قیمتی ہے، سن والا ہے، ما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها وذالک علی اللہ یسیر۔ ما ترجمہ ما صابا من مصیبت، کوئی غم کوئی دکھ کوئی پریشانی نہیں آندی، الا فی الارض سطح زمین تے، یعنی پوری دنیا دے اندر۔ وقار غور کر دے جانا دراؤ، فی الارض پوری زمین تے کوئی مصیبت آوے، مجموعی طور تے زلزلہ آ گیا، مجموعی طور تے جناب طوفان آ گیا، مجموعی طور تے جناب فلڈ آ گیا، مجموعی طور تے سیلاب آ گیا، کوئی بھی مجموعی طور تے آن والا دکھ، کوئی بھی مجموعی طور تے آن والا ظلم تے زیادتی پوری دنیا تے، آگے فرمایا فی الارض ولا فی انفسکم، یا بندے تے انفرادی طور تے کو غم آمدا ہے، بندہ بیمار ہو جاندا ہے، بندے نو شوگر ہو جاندی ہے، بندے نو بلڈ دا مسئلہ بن جاندا ہے، یہ کیوں بنیا؟ یہ چینی بہتی کھان نال بنیا ہے، اے جناب روٹی بہتی کھان نال بنیا ہے، نہیں، الا فی کتاب من قبل ان نبرأها، اللہ پاک نے لوح محفوظ وچ لکھ دیتا ہے، غم آنا ہی آنا ہے، دکھ آنا ہی آنا ہے۔ اے کچھ دن پہلا میں ایک رپورٹ پڑھدا پیا ساں، ملک دا نام میں نو بھول گیا ہے، اس ملک اندر 2 تو زیادہ بچے نہیں جناب جنے جا سکتے، اللہ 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 اکبر اللہ، اخے 2 تو زیادہ بچے پیدا نہیں ہو سکتے، اللہ پاک نے ایک بی بی نو کٹھے ہی 4 دے چھڑے، کٹھے ہی 4 دے دیتے ہیں۔ قانون بندے دنیا تے آفدہ بنا دے نے، لیکن انہاں کملیاں نو کی پتہ ہے رب نے تواڈے جمن تو پہلا پوری دنیا دا قانون بنا چھڑیا ہے۔ اللہ اللہ رب نے لکھ دیتا ہے انہیں کالا بننا ہے، رب نے لکھ دیتا ہے انہیں گورا بننا ہے، رب نے لکھ دیتا ہے دا قد چھوٹا ہونا ہے، رب نے لکھ دیتا ہے دا قد بڑا ہونا ہے۔ ہن کو کالا بندہ بیٹھ کے سوچدا رہے میرا رنگ کالا کد ہویا ہے، میں تے چٹا کر کے رہنا ہے۔ جڑا مائیکل جیکسن سی نا او پیدائشی طور تے کالا پیدا ہویا، او دا رنگ کالا سی، او دی چمڑی کالی سی، تے او کہندا میں کالا کد پیدا ہویا ماں، میں اپنے آپ نو چٹا کرنا ہے۔ اللہ اللہ اللہ، اونے دنیا تے رہ کے 2 دعوے کیتے مائیکل جیکسن نے، ایک دعویٰ ہے کیتا میں کالا کیوں پیدا ہویا ماں، میں تقدیر نو ہراواں گا، اپنا رنگ چٹا کراں گا۔ انہیں اپنے سارے جناب چہرے دی سرجری کروائی، اتو تو کالا ماس لوایا، چٹا چٹا ماس اتے لگوا لیا، اپنے چہرے دی سرجری کروا لئی۔ دوسرا دعویٰ کیتا میں 150 سال زندہ رہنا ہے، 150 سال تو پہلا میں نہیں مرنا۔ حضرات محترم
انہیں 12 ڈاکٹر مقرر کیتے اپنے بدن لئی 6 دی ڈیوٹی صبح دے وقت 6 دی ڈیوٹی شام دے وقت انہاں دا کام میں بے مائیکل جیکسن دے پورے جسم دا معائنہ کرنا انہیں الگ تو اپنے ڈونر تیار کر لے سن میرے گردے جواب دے جان گردے میں نو توں دیاں گا میرے جناب اکھاں جواب دے جان اکھاں میں نو توں دیں گا پیسے لکھوال ہے بندیاں دے کولوں تیرے گردے میرے نے پیسے کنے لینے نے ڈونر بنائے وکھرے وکھرے اپنے جسم دے آدات پارٹس بنائے وکھرے وکھرے تاکہ جدوں کوئی جنہیں میرے جسم دا پارٹس ایکسپائر ہوئے فوراں بندے نو بلا کے تے جناب پیبندی کاری کر دیتی جائے تاکہ میں 150 سال زندہ رواں اپنے آپ تے ڈے بڑے دعوے کرن والا اے نہیں جاندا تقدیر دا فیصلہ کیے تقدیر دا فیصلہ اے ہویا صرف 50 سال زندہ رہیا صرف 50 سال 50 سالاں تو بعد مریا 20 منٹاں دے وچ دی موت واقع ہوئی ہویا کی سا رکن لگ پیا سا دیاں ناڑیاں بند ہو گئیاں میں کہا کرنا آسمان تو بعد آندی ہوئے گی اوے کمڑیا لوکاں کونوں اپنے گردے لین والیا اپنے جسم دی عذاب بنان والیا پلا ساواں بھی کسے کونوں لے لینیاں سن ساواں دا بھی ایگریمنٹ کرنا سی ساواں دا بھی سودا کرنا سی پورے 20 منٹ ڈاکٹر کھپ کھپ کے رہ گئے مر گیا 50 سالاں تو بعد دنیا تو ٹر گیا اینو کہندے نے آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان 100 برس کا ہے پل کی خبر نہیں تقدیر چ لکھیا سی نا وہ کی کر سکتا اور اپنی سرجری کروانے کی وجہ سے اس کے جسم میں کینسر ہو گیا اور اس کے جسم کا کوئی حصہ ایسا نہیں تھا جو ڈیمیج نہ ہو صرف اس وجہ سے ہوا کہ اس نے اپنے چہرے کی سرجری کروائی آسمان تو آواز آئی اور جدو اسی تینوں جدہ بنایا ہے تیری جرت کی میں پئی اپنے آپ کو بدلن اللہ فی کتاب من قبل ان نبراہ جڑا کاڑا ہے انہیں کاڑا ہی رہنا ہے کیوں یہ میں گالے رہا ہاتھ لایاں میلے ہومن گئی تے کئی ہندے توے تو کاڑے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرماں والے نے کتے سونا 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 ہے کتے کنا بچ نہیں والے نے کتے لسی پین نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی پالے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں تے کئی دین دے پھر دے چھٹے نے وا مولا تو اپنیاں قدرتاں دے کہ آ سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اللہ کتے چہرے چوچو کر ہر ویلے ہسدا ہی رہندا ہے ہر ویلے ہسدا ہی رہندا کتے چہرے چوچو کر دے نے کتے رنگی رہندے اڈے نے کئی پیری بڑھے وارے کئی پیری وچ جوان دسن کئی وچ جب غامی انہیں نے جوانی جو بڑھا لگدا ہے کئی پیری وچ جوان دسن کئی وچ جوانی بڑھے نے کتے حکم چلان دے پھر دے نے کئی کھاندے پھر دے ٹھڈے نے کتے تانگا ہن پرانا ہو گیا رکشا لا لیے کتے رکشے جوگے پیسے نہیں تے کئی چاڑے جہازی اڈے نے وا مولا تو اپنیاں قدرتاں دے کہ آ سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے قال اللہ تعالی ما صاب من مصیبت فی الارض ولا
انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها وذالک علی اللہ یسیر۔ یہ عقیدہ بنا لیجئے، آپ کی زندگی میں لکھا ہوا دکھ آ کے رہے گا، اسے کوئی روک سکتا نہیں۔ جدو بندے دا عقیدہ ہے نا، پھر بندہ ڈپریشن دا شکار نہیں ہوتا۔ کیا آپ جانتے ہیں تازہ ترین رپورٹ کے مطابق، میڈیکل کی تازہ رپورٹ کے مطابق، ہر 40 منٹ بعد پوری دنیا میں ایک بندہ ڈپریشن سے مرتا ہے۔ انج سمجھ لو بھی جدو دا میں تقریر کرن لگا نا یا جدو دا پروگرام شروع ہویا ادو دے 3-4 بندے مر گئے۔ کیویں؟ ڈپریشن نال، ٹینشن نال۔ انج ہویا کیوں؟ انج ہونا نہیں سی چاہیے، یہ کیوں انج ہو گیا؟ اور زیادہ مرنے والوں میں زیادہ تعداد نوجوانوں کی ہے۔ میں نے انفل کیا، مجھے نوکری کیوں نہیں ملی، میں نے یہ کیا، یہ کیوں نہیں ہوا، ایسا تو ہونا نہیں چاہیے تھا، میری پلاننگ بڑی اچھی تھی۔ اور نہ بھائی نہ، ایتھے پلاننگاں نہیں چل دیاں، ایتھے بندے دیاں گیماں نہیں چل دیاں۔ یہ عقیدہ بنا لو، یہ ذہن بنا لو کہ مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے؟ وہی ہوتا ہے جو منظور خدا۔ اس واسطے پہلا عقیدہ ذہن چ بٹھاؤ، یہ ہوئے گا کہ تسی ڈپریشن دا شکار نہیں ہوو گے۔ دوسری گل، دوسرا عقیدہ، میری بات پہلی سمجھ آ گئی کہ نہیں آئی؟ ہن دوسری سمجھنا۔ اللہ اللہ توجہ کرنا درام حضرات محترم، دوسرا عقیدہ، انسان اتے جڑا بھی غم آندا ہے، جڑا بھی دکھ آندا ہے، اللہ دی طرفوں آزمائش بن کے آندا ہے۔ سورہ ملک پڑھیے، فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ اے نا، اے رمضان دا دوسرا تیسرا روزہ سی، دوسرا تیسرا روزہ۔ میں نشہرے گیا تقریر کرنا، اے نشہرہ نا ویکھیا جے کہ نہیں ویکھیا؟ تواڈے چوں کئی ہاں نشہرہ ویکھاں، کئیاں ویکھیا ہونا تواڈے، جنہیں نہیں ویکھیا مینوں ویکھ لو، میں ویکھیا ہے۔ کی خیال؟ نشہرہ ورکا میں گیا تقریر کرن تے تراویحاں تو بعد میں ایک بندہ ملیا، انج نا سائڈ تے کھلو تے یقین جانو ملدے نال ہی رو پیا، اکھاں چوں آنسو آ گئے۔ میں آکھا بھائی جان خیر ہوے کی گل ہے؟ تے انہیں مینوں گل سنائی، حیدرا گل سنیا جے؟ اسی انتقاماں دیاں پنڈاں سر تے چکی پھرنے ہاں، اسی گل گل تے بندیاں نال لڑن دی ارادے بنائی پھرنے ہاں، اسی جناب رسے کھچی پھرنے ہاں، اسی کہنے نے انج کیتا میں کر کے چھڈنا ہے۔ او کوئی تقدیر بھی منیا کرو یار، کوئی انسان نو اللہ دی ذات تے بھروسہ بھی ہونا چاہیے کہ میرے مقدر چ لکھیا۔ اللہ اللہ کہندا مولانا اللہ پاک نے مینوں 4 بیٹے عطا فرمائے، ہجے تھوڑے دن دی گل، 4 بیٹے اللہ پاک نے مینوں عطا فرمائے نے۔ 4 بیٹیاں تو بعد میں دل وچ دعا کردا رہیا اللہ ہن ایک دھی وی عطا فرما دے۔ اللہ ایک بیٹی بھی، بیٹیاں ہوندیاں ہی پیاریاں، بیٹیاں ہوندیاں ہی پیاریاں نے۔ اللہ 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 دعا کرنا اللہ دھیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، جہالت ود دی جاندی ہے، جو جم دیاں تھیاں دے گلے کٹے جاندے نے، اے جہالتاں ہی ود دیاں جاندیاں نے، جو جم دیاں تھیاں نو پھیر مارے جاندے نے، اے جہالتاں ود دیاں جاندیاں نے، اے اللہ دی تقدیر نال جنگاں لڑیاں جاندیاں نے۔ جڑے بندے جم دیاں تھیاں نو پھیر مار دے نے، اصل وچ رب دی تقدیر نال جنگ پہ کر دے نے۔ اللہ اللہ توجہ کرنا ذرا، کوئی گل نہیں، تھوڑی دیر بعد نا تانوں اٹھان واسطے رکھیا ہے سسٹم، بھی جڑا بندہ سون لگے نا تے یکدم اللہ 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 توجہ کرنا ذرا۔ مولانا اللہ پاک نے 4 بیٹے عطا فرمائے تے پھر اللہ پاک کو میں دعا کردا رہیا، میری بیوی بھی دعا کردی رہی، اسی دوویں جیاں رات نو اٹھ جانا
انہیں بھی نماز پڑھنی میں بھی نماز پڑھنی تے اسی دوواں ہاتھ چک لینے اللہ سونیا ہن ایک دھی بھی دے دے اللہ ایک بیٹی بھی دے دے کہندا اللہ پاک نے دعاواں قبول کر لیاں اللہ پاک نے ایک چن ورگی دھی عطا کر دتی اللہ پاک نے ایک بیٹی عطا فرما دیتی اللہ اللہ بیٹی اس قابل ہو گئی ہے نکی جی بیٹی ہے تے ویڑے وچ نسی پھر دیے بھجی پھر دیے کھیل دی پھر دیے کدی نس کے میرے سینے نال آ لگنا کدی نس کے بھراواں دے سینے نال آ لگنا سینے ٹھنڈا پانیاں میری دھی نے ایک دن پتا کی ہویا اللہ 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 اینج جناب گھر دے سین وچوں کھیڑ دی بیٹی باہر نکل گئی ہے نا باہر روڈ تے گئی ہے ایک ٹرالی ٹریکٹر آندا پیا ہے او دے کول بریک نہیں لگی اونے میری دھی نو کچل کے رکھ دیتا ہے اونے میری بیٹی نو کچل کے رکھ دیتا ہے اللہ اللہ میں باہر گیا واں تے میری دھی دا بدن کچلیا پیا ہے معصوم جی میری بیٹی جیڑی ہے نا کچلی پئی ہے نا اللہ اللہ مینوں بڑا غم آیا مینوں بڑا دکھ آیا میری بیوی نو بھی بڑا غم آیا بڑا دکھ آیا اللہ اللہ تے مینوں لوکاں آکھیا اے دے تے پرچا کروا دے لوکاں آکھیا نو پھائے لوا دے تے میں آکھا نا نا سونیا مینوں پھائے نہیں لوانا اے میرے مقدر وچ لکھیا سی غم اے میری تقدیر وچ لکھیا سی دکھ مینوں دسو نا مولانا میں صحیح کیتا ہے کہ غلط کیتا ہے میں آکھا یار تو بالکل صحیح کیتا ہے نا تو انہوں معاف کر دیتا ہے اللہ پاک نے تینوں دورا اجر دینا ہے ایک دھی دے دکھ تے صبر کرم دا اجر ملے گا دوسرا معاف کرم دا اجر ملے گا اللہ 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 جو کچھ لکھیا وچ نصیب ساڈے او تو لینا او میں لینا او تیرا میرا مسافر کی جھگڑا تو بھی ٹہ پینا میں بھی ٹہ پینا تے صدایا تے بکڑا مار ٹرنا او صدا آیا تے بکڑا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا اللہ اللہ اس واسطے عقیدہ بنا لو جڑا لکھیا ہے مقدر تو دکھ آگے رہنا ہے اللہ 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 اگلی گل میں کی کر رہے ہیں فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اگے آکھیا ہے الذی توجہ بھائی الذی خلق الموت والحیات لیبلوکم فرمایا اللہ نے زندگی کو پیدا کیا والذی خلق الموت موت کو پیدا کیا والحیات زندگی کو پیدا کیا لیبلوکم تاکہ وہ تمہارا امتحان لے لیبلوکم تاکہ وہ تمہاری آزمائش کرے کس بات کی ایوکم احسن عملا تم نے سے کون ہے جو نیک عمل کرتا ہے او کیڑا ہے جنوں غم آوے تے ساڈے شکوے کرن ٹر پیندا ہے اسی پتہ تے کریے بھری مسجد والیاں دے وچوں اسی پتہ تے کریے نہ داڑیاں والیاں دے وچوں اسی پتہ تے کریے نہ ٹوپیاں والیاں دے وچوں اسی پتہ تے کریے نا اے 5 وقت دے نمازیاں دا امتحان تے لئیے نا انہاں جدوں دکھ آندا ہے دکھ دے وقت ساڈا شکوا کر دینے یا ساڈے نال پیار کر دینے او ساڈا گلہ کر دینے یا ساڈے نال محبت کر دینے کئی دکھ والے بڑے ہوندے نے کئی شکوے والے بڑے ہوندے نے
डायरेक्ट रब ते शिकवा कर देना। हजरत इमाम गजाली रहमहुल्लाह जा रहे थे, पाँव में जूता नहीं था, रियासत का बादशाह गुजरा, घोड़ों की फौज थी, सोने की जीने थी, बड़ा खूबसूरत अंदाज था। उता मुंह करके कहते ने वाह मर्जियां वालिया, इन्हें कदी मसीते वड़ के नहीं वेखिया, इन्ना कुछ दिता ही असी मसीते ही बड़े रहने, सानू पैरा च पान नू जुत्ती भी नहीं दिती। शिकवा करके अगा तुरे, अगे चौक विच वेखिया है एक बंदा बैठा है, ओदे पैर ही कोई नहीं, ओदे पैर ही कोई नहीं, डिग पै सजदे विच, ढाई मार के रो पै, अल्लाह मैनू माफ कर दे, मैं तेरा गिला कर बैठा वां, कोई गल नहीं, पैरा च पान नू जुत्ती नहीं दिती, पर मैनू पैर ते दिते ने। हम देखना चाहते हैं हमारा गिला कौन करता है और हमसे मोहब्बत कौन करता है। ये तो ना होवे भी 5 वक्त दा नमाजी भी होवे ते माड़ी जी तकलीफ होवे ते उता मुंह करके शिकवे करन लग जाए। असीं पता ते करिए, सच्चे ते झूठे दी पहचान ते करिए। इस वास्ते मेरे मोहतरम भाईओ, जिहड़ा गम आंदा है ओदे ते घबराया ना करो, अल्लाह आजमैश करदा है। अल्लाह अपने बंदे नू आजमाना चाहता है, अल्लाह अपने बंदे नू जनाब वेखना चाहता है, मेरा बंदा मेरे नाल किन्ना को प्यार करदा है। अल्लाह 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 मैं कुर्बान जावां। सैयदना हज़रत अय्यूब अलैहिस्सलातु वस्सलाम, बड़ियां दौलतां, बड़ा पैसा, बड़ा माल, माल ही माल है, माल ही माल है, खुशियां ही खुशियां ने, पर जनाब फरावानियां फरावानियां ने, ते हर वक्त अल्लाह दी इबादत हुंदी पई है ना। ते शैतान बड़ा बदबख्त है, शैतान मेरा ताड़ा ते मेरे तेरे मां प्यो दा दुश्मन है। ते कहन लगा ना अयूब नबी अल्लाह तुहाडा, उन्हें ते आपे ही तुहाडा नाम लेना है, दुख ते है ही कोई नहीं, दौलतां पैसे जायदातां सारा कुछ वाधू है, ते उन्हें आपे तुहाडा नाम लेना है, दुख ते उन्होंने आंदा कोई नहीं। अल्लाह फरमाते ने जा जालमा, ओए मेरा प्यारा है, उहदे को कुछ भी ना होवे, फिर भी साडा नाम लेगा। कहना मैं नहीं मानदा, शैतान कहता मैं नहीं मानदा। हजरत इमाम इब्ने कसीर ने लिखा, फरमाया चल फिर शैताना आ, फिर तेनू वखाइए अपने बंदे दा प्यार वखाइए, हाय हाय हाय, आ फिर तेनू अपने बंदे दियां मुहब्बतां वखाइए। आदमैशां आ गईयां, अजमैशां आ गईयां, दौलतां मुक गईयां, माल मुक गए, आफतां पै गईयां, सब कुछ बर्बाद हो गया। एक जरूरी नहीं हुंदा कि बंदे दा माल और मता सारा कुछ तबाह हो जाए ते बंदा को नमाजी मुत्तकी नेक बंदा, ऐसा मामला बनता है। तेनू किने आखा तू किते पढ़िया है, तेनू किने आके दसिया, केड़े फरिश्ते तेरे कान च आके फूक मारी बे ने गुनाह कीता है। अल्लाह अजमांदा भी ना अपने बंदियां, एक जरूरी नहीं हुंदा भी असा यही दिन बनाइए। बाद दफा बंदे का अपना दिन भी ये बन जाता है कि लगता भी हुण नमाज़ां तो मैं पढ़न लग पिया ते खरे हुण सारा कुछ ही फूकी जाता है। वो की गल बनी हुई भी, मौली साहब तकरीर की भी नमाज पढ़िया करो, नमाज पढ़न अल्लाह पाक बरकतां पा दे। उन्हें आख्या चलो नमाज़ां, उन्हें नमाज़ां शुरू करतियां तो डंगर मरन लग पे, एक मरिया, दूजा मरिया, तीजा मरिया, सारे ही मर गए। एक कट्टा खलोता किले ते डिंगे पिया ते ओदे कोलों दी लंघ के कहंदा और चुप कर जा, 2 रकता दी मार है तू, मैं 2 पढ़नियां तू फुड़ गया। जिहड़ा आ साडा नजरिया बनया ना कि जनाब नमाज़ां ना ना, अल्लाह कदी कदी हुण हजरत अय्यूब अलैहिस्सलाम अल्लाह के बरगुज़ीदा पैगंबर, जिनका जिक्र कुरान में है, जिनको अल्लाह ने साबिर और शाकिर का लक़ब दिया, सारा कुछ ही मुक गया, कुछ पल्ले नहीं रहा, ते की तुसी अकीदा बनाओगे माज़अल्लाह। अल्लाह अल्लाह कुछ जरूरी नहीं कि बंदे दे उत्ते जदों को दुख आंदा है, आफतां आंदियां ने, सब कुछ मुक जांदा है, असी मुनसफ ते जज बन के फैसला नहीं दे सकते। ये अल्लाह बंदे ते उत्ते अल्लाह दा अज़ाब आया ना ना, अजमैश भी ते हो सकदी है ना। अल्लाह पाक ने अपने नबी नू आजमाया, अपने नबी दी जनाब दौलतां लै लईयां, माल लै लै, सब कुछ मुक गया, हत्ता के जनाब अय्यूब अलैहिस्सलाम एक बीमारी विच मुब्तला हो गए। अल्लाह बाद उलमा या बाद जी फलानी बीमारी
اللہ پاک نے جب بیماری کا ظاہر نہیں کیا تو ہم کیوں اپنی طرف سے کہیں جی او بیماری پہ گئی نا، صرف اتنا ہی کافی ہے۔ قرآن کہندا بیماری آ گئی، کوئی بھی بیماری بدن اندر آ گئی، سیدنا حضرت ایوب علیہ السلام اس بیماری نو کٹ دینے، اس بیماری نو برداشت کر دینے۔ کنے سال کیتا، کنے سال کیتا ہوئے گا؟ سال کیتا ہوئے گا 2 سال نہیں۔ سیال کوٹیا سن لے، دل تھام کے سن لے، جناب ایوب علیہ السلام نے بیماری وچ 18 سال گزارے۔ 18 سال بیماری وچ لنگ گئے۔ ایک دن تے مصیبت آوے شکویاں نو ٹر پینا ہے، ایک دن تکلیف آوے تے رب دے گلے کرنا ہے۔ 18 سال گزر گئے، اللہ دا شکوا نہیں کیتا تے ایک بیوی نال رہ گئی، باقی سب کچھ ٹر گیا۔ اور بیوی ہوندی ہے جڑی بندے دا لباس ہوندی ہے۔ اللہ پاک نے قرآن اندر بیوی نو لباس آکھیا ہے، ہننا لباس لکم وانتم لباس لہن۔ بیوی خامد دا لباس ہے، خامد بیوی دا لباس ہے۔ نی میریو ماں بہنو پردے وچ بہن والیو، کدی کدی انج دا دن بھی آ جاندا ہے، سارا دن تیرا خامد بیچارہ باہروں تھکیا ٹٹیا گھر آندا ہے، جیب بھی ویلی لے کے آندا ہے، ہاتھ بھی ویلے لے کے آندا ہے۔ گلا نہ کر اپنے خامد دا، شکوا نہ کر اپنے خامد دا۔ نی میری بہنا او جیبیاں پریاں ویکھ کے خامد نو ویلکم کہنا تے ہر کسے دا کام میں، لطف تے اس بیوی دا ہے جڑی جناب ہتھوں ویلے تے جیبوں ویلے خامد نو ویلکم آکھے، اون دا جناب استقبال کرے، او دا خیال کرے۔ اللہ اللہ میں قربان جاواں سیدہ رحمہ علیہ الرحمہ 18 سال اپنے خامد نال کٹے، دکھ سکھ دیاں کڑیاں کٹیاں، دکھ سکھ دے عالم دے اندر ساتھ دیتا، غم دے اندر ساتھ دیتا۔ اللہ اللہ تے ایک دن کہن لگیاں، اے میرے سر دے تاج ایوب جی، 18 سال گزر گئے نے، میں تہاڈی خدمت وچ گزر دی پئیاں، میں صنف نازک ہاں، میں ماڑی تے کمزور عورت ہاں، 18 سال گزر گئے نے پریشانی دے وچ، ہن اللہ دے حضور دعا کرو نا، اللہ پاک اس میش ختم کر دے نا۔ حضرت ایوب علیہ السلام غصے وچ آ گئے، فرماندے نے نی رحمہ کیویں دیاں گلاں پئی کرنی ہے، 18 سال تو گھبرائی پئی ہے، اگر 80 سال بھی میرا رب دزمیش کرے گا تے میں دزمیش وچ پورا لتھاں گا۔ حضرت امام ابن کثیر لکھتے ہیں کہ سیدہ رحمہ کا بدن کانپ گیا ہے سن کر، اوہ اللہ دیا نبیہ تیرا ایڈا بڑا حوصلہ ہے، نبیوں دے حوصلے تے بڑے ہوندے نے نا۔ اے ایوب پیغمبر تیرا ایڈا بڑا حوصلہ، میں تے 18 سالہ تو گھبرا گئی، تو 80 سال دا ارادہ بنائی گئی۔ تے پھر فرماندے نے اچھا رحمہ تیریاں گلاں تو سمجھ آندی پئی ہے، لگدا ہے تو میرے تو اک گئی ہے تے تھک گئی ہے، جا جے اگر تو چاہویں تے میں تینوں آزاد کر دینا وا۔ تے سیدہ رحمہ رو پئیاں، اللہ والا کہندا ہے سنیاں جا بی بی رحمت چنگران ماریاں، وے رب دیا نبیا تیتھوں صدقے میں واریاں۔ اللہ دے نبی جی کیوں تسی انج کر دیو، آپ 80 سال ازمیش وچ لڑن لئی تیار ہو تے مینوں اپنے تو جدا پہ کر دیو، ہن اج تو بعد میں گل نہیں کر دی۔ 80 سال کی زندگی دے آخری لمحے تک میں تواڈے بدن تے لگے زخماں تے، میں تواڈے بدن تے لگے ہوئے جناب زخماں تے، اللہ اللہ مرہم تے بڑی وڈی گل ہے، میں نبی اے میرے سر دے تاج ایوب، میں تواڈے زخماں تے کدی دھوپ بھی نہیں آن دینی، میں چھاں کر دیاں گی تواڈے زخماں تے، میں اپنا بدن وچھا دیاں گی تواڈے دکھاں تے، میں کدی تواڈے تو جدا نہیں ہوواں گی۔ اللہ پاک نو اپنے نبی ایوب دا صبر اتنا پسند آیا، اللہ پاک نو سیدہ رحمہ دا انداز اتنا پسند آیا، اللہ نے آسمان تو حکم نازل فرمایا
فرمایا ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب۔ اے میرے ایوب پیغمبر، آج دا تہاڈا انداز بڑا چنگا لگا ہے، آج تیری بیوی دا رونا مینوں بڑا پسند آیا ہے۔ اللہ حکم کیے، فرمایا جڑے پانی دے کول بیٹھا ہے نا، مار پیر دی ٹھوکر، 18 سال جس بیماری وچ کٹے نے، میں تیرے ٹھوکر چ برکت رکھ دیواں گا۔ ٹھوکر مار، ماری چشمے نو ٹھوکر، چشمہ پھٹ پیا، فرمایا پی پانی، نہا پانی دے نال۔ حضرت ایوب پیندے گئے، اندر دیاں بیماریاں ختم، نہان دے گئے، باہر دیاں بیماریاں ختم۔ اور بعد مفسرین نے لکھی ہے ساریاں بیماریاں جدوں مک گئیاں، ختم ہو گئیاں، اللہ نے آسمان تو سونے دی بارش پائی۔ سیال کوٹیو، سونے دی بارش، گلا کیوں کر دیو رب دا، شکوا کیوں کر دیو رب دا؟ جدو دکھ آوے، جدو مک جان، پھر رب دے ڈیڈے سکھ دیندا ہے۔ آسمان تو سونے دیاں ٹڈیاں دی بارش لت پئی، حضرت ایوب کٹھے کرن لگ پے، سیدہ رحمہ کٹھیاں کرن لگ پیاں۔ آسمان تو اللہ مسکرا کے فرمایا اوے میرا ایوب پیغمبر، اے دنیا دے مال دا ایڈا تینوں شوق ہے، پیسے کٹھے پیا کرنا ہے، سونا کٹا پیا کرنا ہے، تے اتا منہ کر کے کہندے نے نا نا مالکا، میں سونا سمجھ کے کٹھا نہیں کردا، میں تے تیری رحمت سمجھ کے کردا پیاواں۔ اللہ آزمادا ہے نا، آزمائش ہوندی ہے رب دی طرفوں، تے آزمائش گھبرائی دا نہیں، آزمائش ڈولی دا نہیں، کیونکہ ہر آن والی آزمائش بندے لئی مقام مرتبہ بلند کر دی۔ 18 سال تکلیف کٹی نا، تے 18 سالاں تو بعد سونے دی بارش وری آسمان، سونا لتھے آسمان۔ اللہ اللہ اس واسطے عقیدہ بنا لو، جیڑی بھی پریشانی آئے گی وہ جدو جائے گی بندے دا رتبہ بلند ہو جائے گا۔ 8ویں دا سٹوڈنٹ امتحان دین تو بعد 7ویں چ نہیں جاندا، 9ویں وچ جاندا ہے۔ اللہ اللہ آجز مہندی ہر دکھ سہندی ہے، معرفت دیاں گلاں جے۔ اللہ اللہ آجز مہندی ہر دکھ سہندی، پھر تلیاں تے چڑھ بہندی۔ آج ادھر میرا دیکھو، آجز ٹوپی سیون کارن ہوندی یہ لیراں لیراں، تے پھر سیران دی شانیوں بن دی، غریب فقیر امیراں۔ اللہ اللہ میں قربان جاواں میرے گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فتور ثم ارجع البصر قرتين ينقلب إليك البصر خاسعا وهو حسير اللہ کو لہذا دوسرا عقیدہ دین میں بٹھا لیجئے ہر آنے والا دکھ ازمائش بن کے آندا ہے تے ازمائش نال بندے دا مقام وددا ہے گھٹدا نہیں امتحان تو بعد بندے دا رتبہ بلند ہوندا ہے گھٹ نہیں ہوندا
دو عقیدے ہن تیسرا عقیدہ اللہ اللہ تھکتا نہیں گئے ہو روزہ تے نہیں لگدا پیا اے جھوٹ بول دے پیا جے لگدا پیا یار روزہ تے لگدا ہی پیا پیاس کے ویسے ایت کی تھوڑا جا کام سوکھا ہے اللہ پاک رمضان المبارک دیاں رحمتاں برکتاں ہور لٹن دی توفیق عطا فرمائے اللہ اللہ ماہ رمضان آ گیا ہے ماہ غفران آ گیا ہے رحمتوں کے کھل گئے خزانے بخششوں کے مل گئے بہانے رحمتوں کے کھل گئے خزانے بخششوں کے مل گئے بہانے اللہ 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 توجہ کرنا ذرا حضرات دیزی وقت پھر تیسرا عقیدہ سمجھیے تیسرا عقیدہ ہے ہر آن والا غم ہر آن والا دکھ جدو بندے تے آندا ہے وہ دا فائدہ ہی ہوندا ہے کہ بندے دے گناہ مٹ جاندے نے بندے دیاں غلطیاں مٹ جاندیاں نے صحیح مسلم دی روایت نبی کریم علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے ما یصیب المسلم من نصب ولا وصب ولا ہم ولا غم ولا حزن حتی الشوکۃ یشاکها الا یکفر اللہ بہ خطایا فرمایا کائنات دے لوگو بندے نو جدو کوئی تھکاوٹ آندی ہے بندے نو جدو کوئی دکھ آندا ہے بندے نو جدو کوئی غم آندا ہے بندے نو جدو کوئی تکلیف آندی ہے نا حتیٰ کہ بندے دی پیر اندر ایک کنڈا بھی چبھدا ہے اللہ تعالیٰ اس کنڈے دی تکلیف نال بھی بندے دے گناہاں نو معاف کر دیندا ہے دکھ ساڈے تیاں دے ضرور نے لیکن انہاں نال ساڈے گناہ معاف ہو جاندے ایک دن نا حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی خدمت اندر آدر دل کیتا آج میں نبی پاک نو میڑا ہاں آج میں اللہ دے نبی نال ملاقات کراواں آج میں نبی کریم دا زیارت دا شرف پاواں فرماندے نے میں گھروں ٹریا تے میں نبی پاک علیہ السلام دی خدمت اندر آدر نبی کریم میرے کول بیٹھے تشریف فرما تے میں اللہ دے نبی کول بیٹھیاں محسوس کیتا کہ نبی پاک نو بڑا تیز بخار ہے اللہ دے نبی نو بڑا ہی تیز بخار ہے بڑا ہی تیز بخار ہے اللہ اللہ میں قربان جاواں تے میں عرض کیتی محبوب مینوں انج پیا لگدا ہے کہ تانوں بڑا تیز بخار ہے میرے آقا فرماندے نے جی جی ابن مسعود مینوں بڑا ہی تیز بخار ہے نا تے نال آقا فرماندے نے ابن مسعود جنہ تانوں دو بندیاں نوں بخار چڑھدا ہے مینوں کلے نوں نہ بخار چڑھدا ہے یعنی مینوں کلے نوں دو بندیاں دے برابر بخار ہوندا ہے حضرت ابن مسعود عرضاں کردے نے محبوب ای دی وجہ کی ہے نبی پاک فرماندے نے ابن مسعود ای دی وجہ اے وے اللہ پاک ای دی وجہ تو میرے درجات اونچے کر دیندا ہے اللہ پاک میرے رتبے بلند کر دیندا ہے اللہ پاک میریاں شاناں بدا دیندا ہے تے نال فرمائے ابن مسعود گل یاد رکھ لینا جدوں بھی بندے اتے دکھ آندا ہے بیماری آندی ہے غم آندا ہے تے جدوں بیماری بندے تو جاندی ہے نا تے بندے دے جسم تو گناہ انج چڑھ جاندے نے جویں درختاں تو پتے چڑھ جاندے نے جویں درختاں تو پتے چھڑ جاندے نے ایویں بندے دے گناہ چڑھ جاندے نے لہذا پتہ لگا اسی کی پڑھنے ہاں اللہ اللہ جدو کسی بیمار دا پتہ لین جانے ہیں تے کی کہنے ہاں لا بأس طہور انشاءاللہ اوے بھائی جان اوے بابا جی گھبراؤ نا یہ بیماری تے آئی گئی ہے نا لیکن جدو جائے گی تانوں پاک کر جائے گی تواڈیاں غلطیاں مکا دے گی تواڈے گناہ مٹ جان گے اللہ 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 صحیح روایت ہے حضرت عمران بن حسین فرماندے نے قبیلہ جوہینہ دی ایک عورت نبی پاک کو آئی
جوہینہ قبیلہ، جوہینہ قبیلہ اب بھی عرب میں آباد ہے، جوہینہ قبیلہ اب بھی عرب میں موجود ہے، اور اس قبیلے کے ایک امام بھی ہے خانہ کعبہ کی جن کا نام عبداللہ الجوہنی ہے، آج بھی خانہ کعبہ کے امام۔ اللہ اللہ، قبیلہ جوہینہ دی عورت ہے، گرد کر دیے محبوب میں گناہ کر لیا ہے، ایڈا بڑا گناہ کر لیا ہے کہ میرے تے حد لازم آ گئی ہے، اصبت حدہ، میں نے حد کو کراس کیا، میں نے زنا کر لیا۔ دیکھو یارو لوگ مخلص کی ڈیسا ہے، اخلاص کی نہ سنا، رجم ہونا ہے، رجم رجم کیے کھڑا کر کے مار مار پتھر مار دینا، کڈی بڑی سزا ہے، لیکن اس عورت نے اللہ دے نبی دے گیا یا رسول اللہ اصبت حدہ، میں نے حد کو کراس کر لیا ہے، طہرنی یا رسول اللہ، مینو پاک کر دیو اللہ دے نبی، مینو پاک کر دیو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے بی بی کیا تو واقعی زنا کیتا ہے، کیا تو واقعی زنا والا عمل پورا عمل تے پھر آؤ، انہیں بچے نو جنم دیتا تے پھر آئی۔ میرے آقا فرماتے نے بی بی یہ تیرے دودھ تو علاوہ تے کچھ پی نہیں سکدا، واپس جا ہو جائے تے پھر لے کے آنا۔ اللہ اللہ ہو گئیے، بہت جلد نے اپنے بچے نو دودھ چڑھایا، اپنے بچے نو روٹی تے لگایا، اور روٹی دا ٹکڑا دے ہاتھ وچ پکڑایا، میرے نبی دی خدمت اندر حاضر ہوئی، اے ویکھو نا اللہ دے نبی کر لو نی میریو ماؤ بہنو اپنیاں جلوتاں خلوتاں پاک کر لو، نی میریو ماؤ بہنو اپنی زندگی دے نشیب و فراز پاک کر لو، اوے میرے نوجوانوں اپنیاں جدا اپنیاں تنہائیاں پاک کر لو، اپنیاں راتاں پاک کر لو، اپنیاں مجلساں پاک کر لو، اوے اپنے سینے تے اپنے آپ نو پورے بدن نو پاک کروان لئی پتھر کھان لئی تیار ہے، تے تو اپنے آپ نو ایسے پاک کر لئی تیار نہیں، اپنے موبائل پاک کر لو، برائیاں تو اپنے آپ نو بچا لو نا، سونیاں کریں گا۔ صحابہ بیان ایک چادر ڈال دیتی گئی ہے، ایک کپڑا ڈال دیتا گیا ہے، اللہ دے محبوب پیغمبر نے رجم دا حکم ارشاد فرمایا ہے، اس بی بی نو رجم کیتا جا رہا ہے، اللہ کو اکبر اللہ، کچھ وقت تو بعد دی روح پرواز کر گئی ہے، فوت ہو گئی ہے دنیا کر دیو میں محمد دا جنازہ پڑھاواں گا، گا جنازہ، میں پڑھاواں گا جنازہ، حضرت عمر کے بعد پہ عرض کر دینے سونیا عورت ہے آپ کس کا جنازہ پڑھائیں گے؟ کہ میرے نبی نے حضرت عمر نے جبانا پیچھا کیا، پیچھے ہٹ عمر، پیچھے ہٹ عمر، تو زانیہ نہ کہنو۔ اللہ پاک نے سورت نو اتنا پاک کر دیتا ہے، مدینے چرل بن گئے نے، دکھ آیا ضرور بی بی تے، پتھر وجے ضرور بی بی نو، خون نکلیا ضرور بدن وچوں، لیکن اس دکھ نال ہویا کہ بی بی پاک ہو گئی، گناہ سارے لتھ گئے، گناہ سارے چڑھ گئے، گناہ سارے ختم ہو گئے، لہذا تیسرا عقیدہ پکا لو، تیسری گل اپنے ذہن اندر بٹھا لو، حیران والا دکھ جڑا ہے او بندے دے گناہ مال نال کرنے ہاں، اسی اپنے دکھ دا علاج پیراسیٹامول نال کرنے ہاں، اسی اپنے دکھ دا علاج اومیپرازول نال کرنے ہاں، کیا کدی اپنے دکھ ہے کہ نہیں؟ یاد رکھو نماز بھی دکھان دا علاج ہے، درود بھی دکھان دا علاج ہے، میرے کول وقت نہیں تے میں تانوں تفصیل اندر لے کے جاواں، اللہ اللہ میں جانا تک کی ٹائم افطاری دا، اللہ اللہ میں قربان جاواں، ادھر ویکھو او کلا پیناڈول علاج نہیں دے، کلا پیراسیٹامول علاج نہیں دے، ادھر ویکھو نماز بھی دکھان دا علاج ہے، اللہ دی زمین تے جڑا سب تو پہلا دکھی بندہ آیا جان دے جے، اللہ کی زمین پر جو دکھی بندہ تھا اس نے اپنے دکھ کا علاج جانتے کیسے کیا؟
اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے دا نام ہے جناب آدم علیہ السلام تے دکھ کیڈا وڈا ہے ایک پتر نے دوسرے پتر پیارا لگدا سی حابیل ہے لیکن میرے قبیل نے حابیل دا قتل کر دیتا ہے اللہ مینوں بڑا غم ہے میرے غم دا علاج دسونا میرے دکھ دا علاج بیان کرو نا اللہ فرماتے نے یا آدم فصل ان فی الصلاۃ شفا آدم نماز پڑھو نماز اندر اسی دکھاں دا علاج رکھے آئے نماز اندر بیماریاں دی شفا رکھی گئے اس وقت جدو دکھ آئے نماز پڑھیا کر اور نماز بڑا بڑا علاج ہے پڑھیا تے کرو اسی اپنا دکھ ایم پی ایم این اے نو سنانے ہیں رب نو نہیں سنانے کلے ہو کے وکھرے ہو کے 20 منٹ رب اگے کھلوتے نہیں کرے سب نو دکھ سنایا نہیں سنایا تے رب نو نہیں سنایا او کھلوو تے صحیح ہو دے اگے اللہ دی قسمیں ہو دی اگے تے کوئی ایویں کھلو جائے تے گل بن جاندی او ڈاکو سی چوری کرن گیا چوری کر کے نسیا پجیا سامان چک لیا گتھری ماریا پجیا بھرا مگر لگ گیا جنہاں دا چگا لٹیا سی اگے گیا اگے ویکھیا مسیت دماغ خراب نہ کر اگاں جا اگاں ٹر گئے وہ چور ڈاکو اوتھے ہی روندیا روندیا سجدے ڈگ پیا رو کے کہندا واہ او مالکا تیرے سامنے بغیر وضو تو کھلوتا جھوٹا موٹا کھلوتا تو پھر مینوں بچا لیا ہے اللہ میں بہروپیہ بن کے تیرے سامنے آیا تو پھر پیار کیتا ہے جے میں روپ والا بن کے آواں تے کی کرے تیرے دکھاں دا علاج نماز اندر لہذا نماز پڑھیا کر آخری علاج بیان کراں ویسے تے ہور کی لیکن اینڈ دا میرے تواڈے دکھاں دا علاج صدقہ ہے کی علاج بولو صدقہ حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماتے نے داو مرضاکم بالصدقہ داو مرضاکم بالصدقہ اپنیاں بیماریاں دا علاج صدقے نال کریا کرو نا صدقے نال بندے دے دکھ دور ہو جاندے نے صدقے نال بندے دیاں پریشانیاں دور ہو جاندیاں نے اور صدقہ واحد نیکی ہے بندہ مر جاندا سارے اکاؤنٹ بند ہو جاندے نے صدقہ جاریہ بند ہوندا بندہ قبر چ پیا ہے ثواب ملدا رہندا ہے اور جتھوں تک بیٹھے ہو سیال کوٹیو بڈراں والے ہو تسی بڑے تگڑے بندے ہو بڑے سیانے بندے ہو جتھے جتھے بیٹھے ہو گل سن لو لاکھ پتی ہو ارب پتی ہو 1 ارب مسجد تے ضرور لاؤ جے جناب تسی جناب کروڑ پتی ہو 1 کروڑ مسجد تے ضرور لاؤ لاکھ پتی ہو 1 لاکھ مسجد تے ضرور لاؤ 1000 پتی ہو 1000 مسجد تے ضرور لاؤ وہ کچھ نہیں جے کر سکدے تے جنی جگہ تے کھلو کے بندہ نماز پڑھدا ہے اینی جگہ مسجد نو ضرور دے کے جاؤ کیونکہ جنی جگہ تے بناؤ میری اولاد جی اولاداں کوئی نہیں کردیاں سورہ قلم وچ لکھیا ہے ایک اللہ دا نیک بندہ جناب بڑا صدقہ کردا سی اپنے باغ وچوں بڑا مال خرچ کردا سی اللہ دے رستے دے اندر مال دے 3 حصے کردا ایک حصہ بال بچیاں دا ایک حصہ اودے تے لگان دا ایک حصہ جناب غریباں دا تے لوکاں نوں انہاں پتہ سی جدن فصل چکدا سی نا لوگ پہلے آج چودھری سامنے صدقہ کرنا ہے نا باپ مر گیا ہے پتراں سوچیا صبح اپا مال چکنا ہے صبح باغ دا پھل کٹا کرنا ہے صبح کھیتی باڑی کرنی ہے صبح اپا اناج چکنا ہے تے لوکاں نوں پتہ ہے کہ جدن اناج چکیا جاندا ہے اودن ساڈیاں جھوڑیاں بھردا ہے جناب چھتی چھتی چلیے باغ دا مال چکیے کتے کو غریبڑا نہ سن لے کتے کو ماڑا نہ سن لے اللہ دے قرآن سورہ قلم وچ لکھیا ہے ہولے ہولے دبے پاؤں تردے پہنچے تے جدو اگے گئے نے ساری کھیتی چلی پئیے راکھ بنی پئیے آگی آگے کچھ نہیں رہ گیا اوتھے بہ کے پچھتاندے نے تے روندے نے تے ہائی مار دے نے تے ٹھائی مار دے نے آسمان تو رب نے بکھایا تے دسیا او جے تو غریب نو نہیں دینا تے میں تیرے تے اے نہ سمجھ کے غریب نو تو دے کے اودے تے احسان کرنا ہے تیرے پیٹ وی لقمہ دی برکت نال جاندا ہے جڑا ساڈا ٹرینڈ بن گیا نا ماڑا تگڑا بندہ تگڑے نو صدقہ دے گا تگڑا بندہ تگڑے بندے نو بلائے گا ہن جناب افطار کئی بندے کردے نے نا جو او وڈے وڈے نو بلا دے نے
جنہ روز بکرے کھانے نے انہوں نے بنا جنہ دے کھا کھا بکرے ایڈے ایڈے اوجر ہوئے پے نا ایتھے ٹھڈ آئے پے نے بندے بکرے نے